کرنا چاہ رہے ہیں۔ میرے امام علی مقام حسنین دے نانا جانا پیار کرنے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم نے فرمایا ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر۔ اللہ پاک دا قرآن بیان فرما رہا ہے، اللہ فرماندے نے جڑا بندہ میرے کولوں ڈر گیا، جس بندے دے دل اندر اللہ پاک دا خوف پیدا ہو گیا، فرمایا خوف پیدا ہون دی وجہ کر کے اللہ پاک کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس بندے نو معاف کر دے گا واجر کبیر۔ اللہ اس بندے نو ننا وجہ اس وجہ کر کے، اس خوف دی وجہ کر کے، اللہ دے ڈر پیدا ہون دی وجہ کر کے اللہ اس بندے نو معاف بھی کر دے گا، اجر کبیر بھی عطا فرما دے گا۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اللہ دے نبی پاک نے، اللہ دے نبی فرماندے نے جس بندے نے اللہ دے ڈر دی وجہ کر کے، اللہ دے خوف دی وجہ کر کے اکھاں دے اندروں آنسو بہا دیتے، اللہ پاک اس بندے تے جہنم نو حرام کر دیندے نے، اللہ اس بندے اتے جہنم نو حرام کر دیندے نے۔ فرمایا بندہ جہنم اندر نہیں جا سکدا، ہاں ایک صورت اندر جا بھی سکدا ہے، نبی پاک نے بطور مثال دے سمجھایا وے، فرمایا جی میں کوئی دودھ کسے برتن دے اندر جا جاوے، تھنا دے اندروں نکل کے، حوانے اندروں نکل کے دودھ جیڑا ہے کسے برتن دے اندر آ جاوے، اس برتن اندروں دودھ واپس کوئی دنا بندہ، کوئی جناب کسے قسم دا بندہ دنا کوئی بھی اس دودھ نو واپس تھنا دے اندر داخل کر دے وے، نہیں داخل کر سکدا۔ فرمایا اللہ دے خوف دی وجہ کر کے رون والا بندہ، جس بندے دے دل دے اندر اللہ دا ڈر پیدا ہو گیا، فرمایا وہ بندہ بھی جہنم اندر نہیں جا سکدا، جویں تھنا تے باہر نکلن والا دودھ تھنا اندر واپس نہیں جا سکدا، حوانے دے اندر واپس نہیں جا سکدا، اسی طرح اس بندے نے بھی جہنم دے اندر کوئی چیز نہیں لجا سکدے، کیونکہ اس بندے دے دل اندر اللہ دا خوف پیدا ہو گیا ہے، اللہ دا ڈر پیدا ہو گیا ہے۔ اس واسطے اللہ دا ڈر پیدا کر لو، ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر۔ اللہ پاک اس بندے نو اجر کبیر عطا فرما دین گے، بہت بڑا اجر ملے گا، کس وجہ کر کے دل اندر رب دا خوف پیدا کر